حاضری ہوئی ہے اللہ رب العزت تساں سارے حضرات کو جو خیر عطا فرماوے، دین دنیا دیاں برکتاں اور خیراں نصیب فرماوے، اور جڑے انہاں واسطے دعا کرتے رہ گئے کرو جڑے بیچارے سیلاب متاثرین ہیں، بڑے مشکل زندہ ہیں، ٹھیک ہے، بس گزرتا رہتی ہے جیویں کیویں تے 100 دلیلوں سے تیرا عذر بچا ہے، لیکن حضرت 100 دلیلوں سے تیرا عذر بچا ہے، لیکن جس پہ تنہائی گزرتی ہے وہی جانتا ہے۔ جس دو پہ گزرتی ہے نا جی اوکھا ویلا جن پہ گزرتا ہے اس نے پتہ اللہ دی قسم اکھاں نال ویکھ آئے ہیں، عورتاں اور چھوٹے چھوٹے معصوم بچے مٹی کا گارا بنا کے تے اپنی مدد آپ دے تحت خود وار رکھتے ہوتے، خود دیواراں تے خود اپنے کمرے بنا دے پائے، کوئی انہاں دا دیا وسائل ہوتے، اس واسطے انہاں واسطے دعا کی کرو کہ اللہ رب العزت انہاں دے مشکل وقت آسانی دے نال اور جلدی دے نال گزار چھوڑے۔ حضرت مولانا عقیل صاحب نے میں حکم تے کہ میں اس کو شروع کرے دا تے انشاءاللہ آج کھانے واسطے بڑی محبتاں دے پھول چاہیے ہوتا یار یہ انشاءاللہ سنان دی میں صلی اللہ کی صداوں صدقے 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 تے محبوب رب دی عطاواں صدقے تے محبوب رب دی عطاواں صدقے میں صلی اللہ دی صداواں صدقے جنہاں کیتا عرب و عجم نور و نورے جنہاں کیتا عرب و عجم نور و نورے جہالت دی ظلمت نو کیتا جے دورے جہالت دی ظلمت نو کیتا جے دورے روخے وضحاتی شواواں تو صدقے میں صلی اللہ دی صداواں تو صدقے تے محبوب رب دی عطاواں تو صدقے پڑھے کلمہ دل وچ بغض ہووے او دل بے ایمان دا کیا فائدہ بیٹھا گھر ہووے کرے چور چوری ایسے نگران دا کیا فائدہ تے کہندے اندر دا مر انسان بنے او سکھنی جان دا کیا فائدہ تے جیڑی ذکر نبی وچ نہ بولے او بدبخت زبان دا کیا فائدہ۔ اچھا اے دسو ساؤنڈ دی آواز دی سمجھ آندی پئی یا آواز زیادہ ہوئے تو حضرت کو استاد جی کو کم کریں بڑی سونی چلے ہیں تو ماشاءاللہ اللہ رب العزت انہاں دے سسٹم وچ برکت عطا فرماوے۔ میں صلی اللہ دی صداواں تو صدقے تے محبوب رب دی عطاواں تو صدقے جتے آندا جاندا سی محبوب باری جتے آندا جاندا سی محبوب باری ولی نال پلکاں دے دیندے بہاری ولی نال پلکاں دے دیندے بہاری مدینے دی گلیاں تے راہواں تو صدقے مدینے دی گلیاں تے راہواں تو صدقے میں صلی اللہ دی صداواں تو صدقے تے محبوب رب دی عطاواں تو صدقے میں صلی اگر سبحان اللہ اچھی سنے چوتا جملہ دے سام استاد جی چاند توڑی بننا سوکھا ہے چاند کول سدا مڑ پئی گالے پانی فرش تو ہر کوئی کڈ گن دے انگلی چوں کڈا مڑ پئی گالے چرتا لہندا رہ میں دے
بلاون پئی گالے انسان تا کلمہ پڑھ گھن دل پتھراں تو پڑھاون پئی گالے میں صلی اللہ دی صدامہ تو صدقے تے محبوب رب دی ادامہ تو صدقے میں صلی اللہ دی صدامہ تو صدقے اے جبریل جس جانی خاکا جو میں دن جبریل جس جانی خاکا جو میں دن سعادت زیارت دی حاصل کریں دن سعادت زیارت دی حاصل کریں دن میں روزے مبارک دی چھاواں تو صدقے میں صلی اللہ دی صدامہ تو صدقے میں صلی اللہ دی صدامہ تو صدقے نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان محمد مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ خلافت راستہ میں صلی اللہ دی صدامہ تو صدقے میں پوچھیا ہے نعمانی صاحب میں پوچھیا ہے انہاں لوگاں تو تے جڑے شہر مدینیوں آئے قسم خدا دی پئی رحمت بستی جتھا مدنی یار سمائے تے اوندے یاراں دے جو شکوے کر دن تے او نہیں بھی حلال دے جائے بس طاہر دوزخ بچ سڑسن نہیں جنت بلڑی چھائے میں صلی اللہ دی صدامہ تو صدقے تے محبوب رب دی ادامہ تو صدقے جو اٹھے عرب تو علم حق دا چاکے جو اٹھے عرب تو علم حق دا چاکے فتح کی تھی دنیا روٹی جو دکھا کے فتح کی تھی دنیا روٹی جو دکھا کے صحابہ دیاں میں خزامہ تو صدقے صحابہ دیاں میں خزامہ تو صدقے تے محبوب رب دی ادامہ تو صدقے میں صلی اللہ دی صدامہ تو صدقے میں بڑا جملہ دینا ذرا اچھیا بنا سبحان اللہ اساتہ ہوں اصحاب نو منتے ہاں اے جو ہن اصحاب نبی دے اساتہ ہوں اصحاب نو منتے ہاں اے جو ہن اصحاب نبی دے جدوں اپنا میر نبی آکے ہیں توبدار علی دے تے جڑے بہ گئے یار دے قدماں وچ اوہے بن گئے شاہ دھرتی دے اوہے طاہر پاک نبی نو پیارے اوہے پیارے ذات جلی دے میں صلی اللہ دی صدامہ تو صدقے تے محبوب رب دی ادامہ تو صدقے بڑا قیمتی جملہ دینا ذرا اچھیا کنا سبحان اللہ وہاں کہ حق دا دفتر کھولن سکھو رات حق دا دفتر کھولن سکھو رستہ رب دا کھولن سکھو بے شک پئی جھا چپ کر پہو پر ذکر نبی وچ بولن سکھو میں صلی اللہ دی صدامہ تو صدقے جڑے ہوئے قربان وچ کر پر
صدقے میں سارے شہیداں دے ناماں تو صدقے میں صلی اللہ دی شداماں تو صدقے تے محبوب رب دی ادام ذرا اچیا کو نا سبحان اللہ پلایا جنا کیر قرآن پڑھ کے پلایا جنا کیر قرآن پڑھ کے پڑھیا ہے فرزندہ نیزے تے چڑھ کے پڑھیا ہے فرزندہ نیزے تے چڑھ کے شہیداں دیاں پاک ماں تو صدقے شہیداں دیاں پاک ماں تو صدقے میں صلی اللہ دی صداماں تو صدقے تے محبوب رب دی اداماں تو صدقے